کتاباں چار کی پڑھیاں، میں پھڑیا گیا عذاباں نوں۔ کتاباں چار کی پڑھیاں، میں پھڑیا گیا عذاباں نوں۔ زمانہ راس نہ آوے تے میہنے دیاں کتاباں نوں۔ کتاباں جیہڑیاں نا، اوہ ہاں جی، نہیں۔ لوکی آکھدے تیرے کتاب گھر توں مل بہتا اے توڑی دے ڈھاریاں دا۔ میں نا کوئی ایہہ کم، ڈاکٹر تے توبہ کر گیا اے، میں ادھ پچدھی کیتی اے۔ ہاں جی، اچھا، اوہ انج ہویا کہ دنیا دار نوں ایہہ کم نہیں کرنا چاہیدا۔ مثلاً میں بال بچیاں والا ساں، اگانہہ شادیاں شودیاں کرنیاں سی، بچی دی شادی کرن لئی میرا کڑم گھر ویکھن آیا۔ ویکھ، ایس کمرے چ ویکھ، ایہہ وی پنج کمرے کتاباں دے بھرے سی، میں اک اک اوہدے نال جا کے ویکھے۔ پنج کمرے کتاباں دے بھرے تے میں اوہنوں، اوہ آئے، اوہ آہندا اے، اوئے نری ردی اکٹھی کیتی آ کہ پانی لئی کوئی گلاس وی رکھیا؟ ہاں، ایہہ حشر ہوندا۔ اودوں بعد میں وی کوئی لٹاؤن دی گل کیتی، کوئی ایدھر دے، کوئی لائبریرین دے، کوئی ردی چ دے، کوئی۔ سو دنیا نال چلن لئی دنیا والا ہی کم چاہیدا اے۔ کتاباں اوتھے کم نہیں آؤندیاں۔ تے جے نریاں کتاباں لے کے بیٹھے رہنا، فیر تسیں تنویر بخاری بننا اے۔ کی تنویر بخاری دی کی حیثیت اے؟ اک کمی توں وی گھٹ۔ کی اے اوہدی ویلیو؟ کی اے ایس ویلے بغیر پیسے توں ویلیو کسے دی کی اے؟ کتاباں والے کول پیسے نہیں ہو سکدے، شاعر کول پیسے نہیں ہو سکدے، مصنف کول پیسے نہیں، اوہ دنیا نال کیویں ٹرے گا؟ اس واسطے چنگا اے ڈاکٹر نے ویلے نال ہی، میں لگا رہیا ہاں 5-10 سال توں ڈاکٹر نال، ایہہ کوئی ہور مطلب کوئی نہیں سی۔ میں تے قدیر ایتھے جانا، آکھنا یار ویکھ تیرا ایہہ کتاباں جیہڑے، ایہدا مطلب کی اے؟ عشق اے۔ اس عشق نوں اسیں موڑیا، بال بچڑدار اے، چھ ست نیانے نیں تیرے۔ اچھا، مڑ جا اجے وی۔ ہن تہاڈے سامنے اقرار کردا پیا، مڑیا ماڑیا کوئی نہیں اجے۔ اچھا، میں آہنا فیر کوئی بندہ رہ نہ جائے۔ ایہہ جیہڑا لاہوروں آیا اے، کی ناں اے ایہدا؟ اللہ وسایا۔ ہاں جی، ایہو ای اللہ وسایا، باقی سارے اسیں بتاں دے وسائے آ، بڑے اللہ وسایا۔ ہاں، اٹھ کھلو۔